مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا انا عرضنا الامانۃ علی السماوات والارض والجبال، ارشاد فرمایا کہ بے شک اساں آسمان، زمین اور پہاڑاں تے اپنی امانت دا بوجھ پیش کیتا، اور اللہ نے ارشاد فرمایا اے زمین، اے آسمان، اے پہاڑوں، میری امانت دا بوجھ اٹھا لو۔ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا، تو آسمان، زمین، پہاڑ، اتنے جبری مخلوقات انہاں نے اس امانت دا بوجھ اٹھاون تو انکار کر دیتا۔ وَأَشْفَقْنَ مِنْهَا، اور اس امانت دے بوجھ دے اٹھاون تو بعد جڑا نتیجہ اخذ ہونا ہے اس نتیجے تو ڈر گئے۔ وَحَمَلَهَا الْإِنسَانُ، جدو سارے انکار کیتا پھر انسان نے اللہ دی قدرت دا شاہکار بن کے اللہ دی امانت دے بوجھ نو اپنے کندھیاں تے اٹھایا۔ سوال پیدا ہوتا ہے کہ اس امانت تو مراد کیڑی امانت ہے جدا بوجھ اللہ نے آسمان و زمین تے پہاڑاں تے پیش کیتا، لیکن انہاں اس امانت دے بوجھ نو اٹھانا قبول نہ کیتا، ڈر گئے۔ مفسرین فرماتے ہیں اس امانت تو مراد اللہ دی عبادت دی امانت ہے کہ آسمان، زمین اور پہاڑاں پوچھیا کہ مولا تیری امانت دا بوجھ ہے تیری عبادت کرنا، اگر عبادت کریے تو کی دیویں گا؟ فرمایا جنت دیواں گا، اور اگر تیری نافرمانی ہو جائے، تیری تابعداری نہ کر سکیے تو مولا کی دیویں گا؟ فرمایا پھر جہنم دے دروازے تواڈے واسطے کھول دیتے جان گے۔ عرض کی تھی مولا تیری جنت دے نظارے تے وارے نیارے، پر تیرے جہنم تے تیرے بنائے ہوئے دوزخ دا دکھ ساڈے کولوں نہیں جھلیا جانا۔ آسمان و زمین سارے انکار کر چھڑیا، لیکن علامہ قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ تعالی علیہ اس آیت کریمہ دی تفسیر دے اندر، تفسیر مظہری دے اندر لکھ دینے کہ اس امانت الہی تو مراد اللہ دی امانت تو مراد عبادت نہیں، اس امانت تو مراد اللہ دے عشق دی امانت ہے، اللہ دی محبت دی امانت ہے کہ اللہ نے اپنی محبت اور عشق دی امانت دا بوجھ جدو آسمان، زمین اور پہاڑاں تے پیش کیتا انہاں نے انکار کر چھڑیا، اور انسان نے اس بوجھ نو اٹھایا۔ پھر اللہ نے انسان نو مخاطب کیتا، اور مفسرین نے پھر اپنے اپنے رنگ دے اندر اس آیت کریمہ دی تفسیر بیان فرمائی۔ میں چاہواں گا تھوڑا جا سورے چاون تو پہلے اپنے سورے چاون دا اظہار کرو تے بولو سبحان اللہ۔ بھئی آرام چھڑے ہے، بستر چھڑے ہے، باز بیلیاں کو ڈیوٹی بھی چھڑ کے آئے ہوں گے، گھر بار چھڑے ہے۔ بھائی عمران صاحب ساڑھے دیگر سنا حضرات اتنی دوروں تشریف لے کے آئے نے، تے جے ایتھے آکے وہ آندے نا محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ کئی وہ بھی ہونے نے جڑے پنڈ وچ رہ کے آرام فرما رہے ہیں، تے کئی وہ بھی نے جڑے کئی میلاں دا سفر کر کے تھے محفل سنن آئے ہیں، تے اے نصیباں دی بات ہے۔ تے جے آ گئے ہیں پہلے نمبر تے بندہ آندا نصیباں نال ہے، تے جے بندہ آ جائے تے پھر بولدا بھی نصیباں والا ہے۔ نصیباں دا اظہار کرو تے اونچا بولو ذرا سبحان اللہ۔ حضرات اللہ کریم نے ارشاد فرمایا اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ إِنَّهُ كَانَ ظَلُومًا جَهُولًا۔ اللہ نے ارشاد فرمایا اسائیں اپنی امانت دا بوجھ آسمانہ تے پیش کیتا، اسائیں اپنی امانت دا بوجھ زمین تے پیش فرمایا، اسائیں اپنی امانت دا بوجھ پہاڑاں تے پیش کیتا۔ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا، عرض کی تھی مولا جے تیری امانت دا بوجھ اٹھایا پھر تے انعام تے جنت دے گا، پر جے کسے کوتاہی ہو گئی مولا دوزخ نہیں برداشت ہونی۔ اللہ نے ارشاد فرمایا آسمان و زمین پہاڑا نے انکار کیتا، وَحَمَلَهَا الْإِنسَانُ، اللہ نے ارشاد فرمایا اس امانت دا بوجھ انسان نے اٹھایا۔ حضرات قاضی ثناء اللہ پانی پتی فرما دینے اس امانت تو مراد اللہ دی محبت دی امانت،
اللہ دے عشق دی امانت جڑے ویلے تیرے تے میرے بابے آدم علیہ السلام نے ویکھیا آسمان زمین پہاڑاں نے اللہ دی امانت دا بوجھ قبول نہیں کیتا جناب آدم علیہ السلام نے ہاتھ جوڑ لے عرض کیتی اللہ اے آسمان زمین پہاڑاں دے اندروں اج کوئی بھی تیری امانت دا بوجھ اٹھا نہیں سکدا عرض کیتی اللہ میرے کندھیاں تے اپنی امانت دا بوجھ سوار فرما دے اللہ نے ارشاد فرمایا ایڈی کمزور مخلوق ہے میرے عشق دا بوجھ پیا چکنا ہے عرض کیتی اللہ راضی ہو کے پیا چکنا فرمایا آدم یاد رکھنا جے میرے عشق دا بوجھ پیا چکنا ہے تینوں جنت چھڑنی پوے گی عرض کیتی اللہ راضی ہو کے چھڑ دیواں گا فرمایا 300 سال سجدے چ رونا پوے گا عرض کیتی اللہ راضی ہو کے رو لواں گا فرمایا ابراہیم بن کے اگ وچ چھالاں مارنیاں پین گیاں عرض کیتی اللہ راضی ہو کے مار دیواں گا فرمایا اسماعیل ورگے پتر دی گردن تے چھری رکھنی پوے گی عرض کیتی اللہ رکھ دیواں گا فرمایا آرے ہیٹھ آنا پوے گا عرض کیتی اللہ راضی ہو کے آ جاواں گا اللہ نے ارشاد فرمایا سولی تے چڑھنا پوے گا عرض کیتی اللہ راضی ہو کے چڑھ جاواں گا اللہ نے ارشاد فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیاں عرض کیتی اللہ راضی ہو کے سہ جاواں گا فرمایا یوسف بن کے مصر دے بازاراں چ وکنا پوے گا عرض کیتی اللہ میں راضی ہو کے وک جاواں گا اللہ نے ارشاد فرمایا تینوں مکہ چھڑ کے طائف وچ آنا پوے گا عرض کیتی اللہ طائف وچ وی آ جاواں گا فرمایا پتھر کھانے پین گے عرض کیتی اللہ راضی ہو کے کھا لواں گا فرمایا یاد رکھنا مدینہ چھڑ کے کربلا میں آنا پوے گا عرض کیتی اللہ راضی ہو کے آ جاواں گا فرمایا 18 سال دا علی اکبر دینا پوے گا عرض کیتی اللہ راضی ہو کے دے دیواں گا فرمایا 6 مہینے دا علی اصغر دینا پوے گا عرض کیتی اللہ راضی ہو کے دے دیواں گا فرمایا نیزے تے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کیتی اللہ راضی ہو کے پڑھ دیواں گا فرمایا بندے آؤ جے نہ کچھ میرے عشق بدلے پیا کرنا ہے میں بھی تینوں فرشتیاں کولوں سجدے نہ کراواں مینوں رب کون آکھے گا اللہ ارشاد فرمایا جی اینا کچھ میرے عشق بدلے پیا کرنا ہے تے پھر تینوں میں بھی فرشتیاں کولوں سجدے نہ کراواں تے مینوں محمد دا رب کون آکھے گا صرف میرا عشق میری محبت دا بوجھ اپنے کندھیاں تے پیا اٹھانا ہے شیخ سعدی علیہ رحمہ فرماندے نے اٹھ مستے ہوئے نا تے ایک من دی بجائے 2 من پہاڑ گھوڑیاں تے چک جاندا ہے تو اس وقت حالانکہ آسمان و زمین پہاڑاں انکار کیتا اتنے مضبوط مخلوق ہو کے لیکن انسان اتنا کمزور ہو کے اس بوجھ نو قبول کیتا اللہ نے پیار دی جھڑک ماری ارشاد فرمایا انہو کان ظلوما جہولا فرمایا جس امانت دا بوجھ اتنی بڑی مخلوقات نے نہیں اٹھایا تو کمزور ہو کے اپنے موڈیاں تے پیا چکنا ہے وہ جھلیا اپنے رب نال عشق کر بیٹھا محبت دا رشتہ جوڑ بیٹھا ہے اے عشق کوئی سوکھا نہیں حضرات حضرت سلطان العارفین سخی سلطان باہو رحمت اللہ تعالی علیہ اس آیت کریمہ دی تفسیر اپنے انداز دے اندر بیان فرمائی ہے تسی تھوڑا جہا اثر کرو تے بولو سبحان اللہ